میں تینوں اپنے پیغمبر تے مرشد پاک دی گل سنانی چاہنا وا میرے نبی پاک ایک دن ایسا لیٹے آرام کر دینے پہ حضرت جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آئے آ کے میرے مصطفیٰ نو جگایا ہے نبی پاک نو جگا کے فرماندے نے سونے نبی پاک جو اٹھے نا حضرت پیارے عمر دیاں نگاواں نبی پاک دی کمر مبارک دے بہ گئیاں نبی پاک دی بخاری اندر روایت موجود جے نبی پاک دی کمر مبارک دے نگاواں پیاں تے عمر دیاں اکھاں جو آنسو آ گئے حضرت عمر فرماندے نے سونیا نبی پاک دی کمر تے نشان پہنے کیونکہ میرے پیغمبر کسے جناب نرم تے گرم بستر تے آرام نہیں سن کیتا کر دے میرے پیغمبر کسے نرم بستر تے آرام نہیں سن کیتا کر دے بلکہ نبی پاک ایسا لیٹے نے کھجور دے کھکیاں تے ٹہریاں دا بنیا بستر جدے تے میرے مصطفیٰ آرام کر دینے پہ اور لوگوں اور فیصلہ آباد والیوں او نبی پاک اور جڑے دعا کرن تے رحمان کائنات دیاں دولتاں میرے پیغمبر دے قدماں چ ڈھیر کر دے او نبی پاک اور دنیا تے کیویں کر کے دکھاں تے صبر کر دینے پہ اور مان دیاں کمیاں اور کیونکہ جانے اور جڑے اللہ والے ہویا کرتے نے اور دنیا تے مال نال پیار کر دے اور بولو تے صحیح نا اور دنیا تے مال نال پیار نہیں کیتا کر دے سونیا نبی پاک جدو حضرت عمر نے نظرہ ماریا نا میرے پیغمبر دے کمر مبارک تے نشان پہ گئے نے عمر دیاں اکھاں ڈل پیاں عمر آنسو بہا رہے نے نبی پاک نے فرمان لگے سونیا میرا دل کردا ہے میں تواڈے واسطے کوئی نرم جیا بستر موٹا جیا بستر بنا کے لے کے آواں سونیا تانوں پیش کراں تے میرے آقا فرماتے نے پیارے عمر نا مینوں دنیا تے آرام نال کوئی چاہت نہیں ہو میں دنیا تے آرام نال پیار نہیں کردا انبیاء دیاں نظراں تے نگاہاں تے محبتاں تے جذبے اور دنیا تے مال نہیں ہویا کرتے بلکہ انبیاء دیاں نگاہاں رحمان دی رضا تے ہویا کردیاں نے رب دیاں جنتاں رب دی خوشنودی تے ہویا کردیاں نے انبیاء نو رحمان نے دنیا تے مال تو بے پرواہ کر چلے آئے نبی پاک فرماتے نے پیارے عمر مینوں دنیا تے مال نال پیار کوئی نہیں ہو حضرت عمر فرماتے نے سونیا او کیسرو کسرا والے اور کیویں عیاشیاں کرتے نے پہ اور کیویں سلطنت تے حکومت کرتے نے پہ انہاں کول مال بھی ہے انہاں کول دولتاں بھی نے انہاں کول عہدے بھی نے سونیا تسی نبی ہو کے کیویں تے بستر تے آرام کردے ہو بے نبی پاک فرماندے نے عمر تو تے جانے میں محمد نو دنیا دے مال نال پیار کوئی نہیں میں محمد نو دنیا دے مال نال لالچ کوئی نہیں اے لوگوں میرے پیغمبر نے اینج کر کے یار دسن دا مقصد کی ہے اپنے بس وچ بھی ایویں جتنا مال چان نبی پاک حاصل کر سکتے نے جویں دا چان پروٹوکول لے سکتے نے پر میرے پیغمبر نو دنیا تے مال نال محبت کوئی نہیں انبیاء دنیا تے مال دا لالچ نہیں کیتا کر دے